داغی راغلی او الله رب العزت داغی په خفقان باندې کم آیتونه را لېږلي او داغی کم خفقانونه دي چې هغه الله رب العزت ته برداشت نه دي. د محمد رسول الله صلی الله علیه وسلم صحابی دے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خلیفہ اول لے دا نبی علیہ الصلوۃ والسلام صحابی دے یہودی لا دعوت ورکئی وہ یہودی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم باندی ایمان راوڑا او آغا چی کم ستا اولنے دینو آغا منسوخ شوے دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقہ اخپل کا او دا اللہ رب العزت احکامات اخپل کا آغا وہ توئی کم اللہ رب العزت تا دعوت راکئی آغا اللہ چی آغا فقیر دے محتاج دے آغا اللہ چی آغا زمانگ نا چندی غاڑی آغا اللہ طرف تا دعوت راکئی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا آغا نا برداشو نشو او آغا سپیڑ رواچا ولا کلچ یہودی دا خبر اکڑا دا اللہ پشان کی گستاخی اکڑا دا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آغا یار غار آغا دا سفر مرگر دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا آغا نا دا برداشت نشوا چی یر یو انسان آغا دا اللہ پشان کی گستاخیو کی او ز ابو بکر صدیق دی جوندے ما او ز دی دا آغا تسونویم ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آغا سپیڑ روا چولا سڑے پا مخ باندی ہو سڑے لاڑے او دا خپل قبیلی او دا خاندان خلق را جمع کرو نبی علیہ السلام ترالل بے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کم کس باندی چی تفخر کے کم چستام مرگرے دے او کم چی پتا باندی اولنے ایمان راوڑن کے انسان دے آغم مالا سپیڑ راکڑی دا او برنا قی زوالے ما عزت دا خپل سپیڑ تپوس کو ما نبی علیہ السلام اویل وی صبرو کا فیصلہ نکوم چسو ما تحقیق نہیں کرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی ما چسو تحقیق ندے کرے دا آغا ٹیم پوری زیو خبر نشم کولے منگ دا ویو زمنگ دا ایمان دے زمنگ دا جماعت اشاعت التوحید و سنہ دا عقیدہ و دا نظریہ دا چی دین اسلام دا دا جگڑ شے نہ دے ایمان دا دا جگڑ شے نہ دے ایمان دا امن نہ دے اسلام دا سلامتیاں نہ دے خو لیکن انسان لگ سوچ پکار دے لگ اغلط تدبر پکار دے لگ فکر پکار دے داد جگڑ شے نہ دے چی فلان کے یو سوئے او تبل سوئے نراشد اللہ رب العزت کلام سوئے منگ دا ویو کتا پیغمبر تا عالم الغیب ہوئے پیغمبر تا عالم الغیب ہوئے پیغمبر تا تحقیق ضرورت بیانو زکا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی تحقیق کوم او کم چی عالم الغیب دے دا غتا تحقیق ضرورت نشتا راشا عالم الغیب سوک دے دا قرآن نتپوسو کا قل لا يعلم من فی السماوات والارض الغیب الا اللہ اللہ فرمائی اے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اویا دے اقبل مرگرو تا صحابو تا دی امت تا دی زما بندگانو تویا لا يعلم من في السماوات والارض الغیب الا اللہ چن پوئیگی سوکم پزمکا کی او نپا اسمان کی پا غیب باندی سوا دا اللہ نام دا غیب علم چاہتا نشتا دا گرام سوک با دعوی کئی سوک با دعوی زی پا اخپلو تاویزنو باندی معلومم سوک با وی زما دا پیریانو سرا دا غیب علم دے سوک با وی زما
اخپل پا دم کی زما پا درہ کی ما سرا دا غیب و علم دے لیکن راشا دا اللہ کلام فرمائی لا یعلمو اے انسان دا وورا پا غیب دا اسمانونو او زمکی باندی پویا سوک دے صرف یو اللہ دا اللہ نا سوا سوک پا غیب باندی نپوئیگی نوراشا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی زب تحقیق کو ما چی تحقیق ندے کڑے ز اسی خبرن نشم کولے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ راغواڑی و اے زمان مرگریا دا کسان را جمع دیستان تپوس کم تا باندی الزام دے تا باندی دا خبر دا اے زمان مرگریا دارا توایا چی تا دا سڑے پا سپیڑا باندے والے دیو کن دے والے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائی وی ما والدے لیکن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیو خبر باندے میں والدے آغا خبر صدا چی دا اللہ پشان کی گستاخی کڑی دا دا اللہ پشان کی گستاخی دا واچی دوی آغا اللہ تمہارا بلی چی کم اللہ فقیر دے محتاج دے کم اللہ رب العزت زمونگنا چندی غواڑی یہودی وی قسم پا اللہ وی ما دا خبرن ندکڑی اے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ستادا مرگر دروغ وی گورے ما دا خبرن ندکڑی پیغمبر علیہ السلام فرمائی دا انصاف وقت دے ز محمد الرسول اللہ چی انصاف ونکم گورے سوکم انصاف والا بیان نشتا اے ابو بکر صدیقہ اگر چیت مسلمانی اگر چیتا زما سر سخت برداشت کری تکلیفوں دی برداشت کری لیکن یا پدی اخپل خبر باندی گواہ پیش کا او یاد یہودی سپیڑی تا تیار شاچی سپیڑ در لدر کی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خبر واردہ پریشان شو دستر گنائی اوخ کی را روانی دستر گنائی اوخ کی را روانی دیوئی اللہ رب العزتا اے اللہ ماستا پشان کی چچا گستاخی کڑیوا اللہ ما اغل سپیڑا ورکڑی دا اللہ رب العزت استاد عزت خیال میں ساتلے دے اللہ زمان دا عزت خیال و ساتی اللہ نور سوک نشتا زمان سر گوا اللہ یہودی قسم خوڑلے دے اغدا خبر کئی چی ما قسم پا اللہ چی ما دا اللہ پا شان کی گستاخی ندکڑی اللہ صرف واحد تا تا پتا دا چستا پا وجبان دی ماولا سپیڑا ورکڑی دا کلچ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خپشا چی یروس بس کی گی یا خوب یہودی سپیڑ را کئی یا ما سرا گواہان پکار دی گواہان خو نشت دے اللہ رب العزت پا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم باندی وحی رولے گلا اللہ فرمائی لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء اللہ فرمائی یقیناً اللہ وارد وینا دا اغسریم وینا دا اغ کسانو چی اغیب ویل ان اللہ فقیر اللہ محتاج دے او منگا مالدار ایو دعوہ زمان دعوہ چی اللہ دا صحابو خبکان ندے برداشت کرے کل چی صحابو قرآن دا اخپلی سینی سر لگولے قرآن اولا دون عزت ورکڑے دون عظمت اولا ورکڑے چی اللہ دا صحابو پریشانی بیا برداشت کری ندی صحابہ چی معمولی پریشان شوی دا اللہ دا طرف نا تسلی راغلی اللہ فرمائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی یہودی دا خبر کری دا چی دے وی اللہ محتاج دے زکا اللہ آیت را لگی یا ایوہ الناس انتم الفقراء الاللہ اے خلقو
تاسو اللہ تا محتاج ہیں واللہ هو الغنی الحمید آغا اللہ رب العزت آغا اللہ بے پرواد استائل شو ذات تے گرام اللہ رب العزت تاسو تا ضرورت نشتا راشا پاخری سپارہ کی سورہ اخلاص گورا اللہ فرمائی قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ آغا ذات تے چیدہ اللہ رب العزت سرا سوک شریک نشتا اللہ احد اللہ یوازی ذات تے لم یلد ولم یولد اللہ داسی ذات تے چن ند اللہ نسوک پیدا دی او ند اللہ د چانا پیدا دے اللہ الصمد اللہ بے نیاز ذات تے گرام ولم یکن له کفوا احد باخر کے اللہ فرمائی اللہ سرا برابر و ہمسر سوک نشتا دا اللہ رب العزت برابر سوک نشتا گورا انسان دا چا دروازی لرالے دروازی والا چیر زما فلان کے کار دے مالیو کا اغاو تسوئی ویزد زوین محتاج ایم دا کار در لنشم کولے زو د پلار نه محتاج ایم دا کار در نشم کولے زد خپل قبیلی او خاندان نه مجبور ایم زدا کار در نشم کولے اللہ در تپدی صورت کے اخودل گورے دا اللہ رب العزت نزویشتا چی اللہ دا غین محتاج ای ند اللہ رب العزت نا سپلارشتا اللہ رب العزت اغیت ضرورت وی چی مشورہ ور سرو کی ند اللہ سا قبیلہ و خاندانشتا چی اللہ دا غین مجبور یو کارونے کی دا درے قسم مجبورتی آگانی چی داد انسان وی اللہ رب العزت دی کی یو قسم مجبوریم نشتا دے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد نو مقصد سو یہودی دا ویلیو اللہ رب العزت محتاج دے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا غسر گواہ نو اللہ پہ پخپل گواہی اکڑا اے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یقیناً دا خبر کڑی دا اللہ تا دا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خفقان برداشت نو راشد قرآن بلیو مقام گورا اللہ فرمائی سورہ نور کی الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات دا سنگ مقام دے دا پیغمبر علیہ السلام بی بی دا عائشہ رضی اللہ تعالی عنہا قیسہ اگدہ دا مختصر علم اقبل خبر لرازم تہمت بے وہ لگے نبی علیہ السلام عائشہ رضی اللہ تعالی عنہ تا فرمائی ان البمت بزنب فاستغفر اللہ اے عائشہ رضی اللہ تعالی عنہ اے دا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ لخت جگر ان الممت بزنب فاستغفر اللہ کچرتا گناہ در نشوی دا اللہ نا توبہ و باسا دا اللہ نا استغفار کام اللہ تا توبہ و باسا اللہ رب العزت بخنے والا ذات تے عائشہ رضی اللہ تعالی عنہ فرمائی کلچ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خبر اوکڑا ما باندی یور بلشو مانا دا حضرت یعقوب علیہ السلام نمہم یرشو دا دیر خبکان دا وجنام یعقوب علیہ السلام نمران یرشو وی ماوی زماد دا سی حالت تے لکا سنگ چی دا یوسف علیہ السلام دا پلارو اغسوی انما اشکو بسی و حزنی الاللہ یقیناً زما غم زما شکایت زما تکلیف صرف یو اللہ رب العزت معلوم دے زجی کم فریاد کوم یو اللہ تبے کوما عائشہ رضی اللہ تعالی عنہ فرمائی خپشما بے انتہائی عائشہ رضی اللہ تعالی عنہ لاڑا
نبی علیہ الصلوۃ والسلام بی بی دا لاړه په سجده باندې پریوته وې اے الله رب العزت ما سره څوک پدې کې ګوان نشته دی زما صفائی بیانولو والا څوک نشته دی ټولو منافقینو یو چرچا جوړه کړې ده صحابه صداسی نیک صحابه داسی دا اللہ رب العزت نیکان بندگان اغیم پکی تلی دی اے اللہ رب العزت کوست دا براعت اعلان کئی دا صفائی اعلان کئی اللہ ستاد طرف نبکی گی اللہ رب العزت چکلا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ چی صحابی دا کل چی خپشوا دا اللہ رب العزت